بکرے تے چھری چلان تو پہلے تے ڈنگر تے چھری چلان تو پہلے تھوڑی اپنی خواہشاں بھی سامنے رکھی، اپنی زندگی بھی سامنے رکھی. کسی دا حق رکھے ہو یہی تو واپس کر کے قربانی دے، کسی ناراض کی تو یہی تو معافی مانگ کے قربانی دے، کسی دے حق تے ڈاکہ رکھے ہو یہی تو واپس کر کے قربانی دے. کسی دی دکان بازار، کسی دا مرلہ سرسائی، کوئی جائیداد ہتھیا لئیے، کسی دا حق مار لئیے، پہلے حق دیویں تے بعد قربانی دیویں. پوری دنیا دا حق کھا کے تے تو اللہ دے بارگاہ منہ چاہ کے قربانی، اس تیرا بکرا نہیں ویکھنا، اس تیرا ڈنگر نہیں ویکھنا. انما الاعمال بالنیات، اس تیری نیت ویکھنی ہے. بے قربانی دی سمجھ بھی آئی ہے یا کوئی نہ؟ اللہ نے دونوں قربانیاں نو ہمیشہ زندہ رکھیا. اسماعیل دی قربانی سمجھ آئے گی تو کربلا حسین ابن علی دی قربانی سمجھ آئے گی. یاد رکھنا جوانو، ورنہ اس قربانی تے بھی اسی بندے شراب پیندے ویکھے تے محرم وچ بھی بندے اسی کرکٹ گراؤنڈ وچ میچ کھیڈدے ویکھے. بدین کی پتہ منا کی یہ تے کربلا کی یہ. اللہ صاحبہ نے عقل واسطے ہمیشہ اللہ نے زندہ رکھیاں تمہیں قربانیاں. قیامت تک ابراہیم دی یاد بھی تازہ، قیامت تک حسین ابن علی دی بھی یاد تازہ، قیامت تک حضرت ابراہیم دے نات بھی قربانی ہو سی، قیامت تک حسین ابن علی دے نات بھی قربانی ہو سی. مگر کیسی؟ معاشر تک ابراہیم اور آل ابراہیم نو جانوراں دے خون دی سلامی پیش کیتی جا سے، حسین ابن علی نو انساناں دے خون دی سلامی پیش کیتی جا.